چار ٹکیاں دی خاطر اے ہوا دی دھی اج نچی بھی ہے اج کھیڑی بھی ہے دھی جیندی ہے پر سوچ اتنا ذرا دھیری وانگے بھی ہے دھیری جیڑی بھی ہے۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تورا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سریک کی رونق دے نال میں ہاں تورا اپنا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین انج ویلے میرے نال جری شخصیت ہے کہیں تعارف دی محتاج کنی، جہاں پر دی خوبصورت ہستی، بہت خوبصورت شخصیت، میرے پسندیدہ شاعر، جہاں پر پوری دھرتی دے میرے خوبصورت شاعر، پسندیدہ شاعر جناب ہاشم ساگر موہانا صاحب، اللہ پاک انہیں کو سلامت رکھے، اور ان دے نال میرا پیارا دوست، میرا پیارا سوتر محمد یعقوب خان راجہ صاحب، سلامت رہو۔ تے اج خوبصورت جی شاعری سن دے ہیں جناب ہاشم ساگر موہانا صاحب دی خوبصورت جی نظم ہے ایک، انشاءاللہ سن دے ہیں، بہت پسند ہو سی۔ اے آدم دا پترا تو آدم دے پتریں دے وانگے گزارن دا کوئی وصف دس۔ اے آدم دا پترا تو آدم دے پتریں دے وانگے گزارن دا کوئی وصف دس، کہیں دے دھیری اتو کر نچھاور سٹیں اتنے پیسے اڈارن دا کوئی وصف دس۔ تیری جھوٹھی محبت دے دعوے ڈٹھم تے کو اندرو پھلوریم میں کئی قسم تیں، جنا چھانیم تے کو سر تو پیریں تونی تیری ساری محبت میرے جسم تیں۔ میں بھی انسان ہاں تو بھی انسان ہیں، انج انسان ہوون تے شرم آ ونجے، کام انجھا کروں کوئی اخیری سجن ساڈے گندے قدم تے بھرم آ ونجے۔ تو کڈاہیں شرابیں دے وچ مست ہیں، تو کڈاہیں شبابیں جا لذتاں گھنے، وقت بدلن تے کوئی وقت لگدا تا نہیں، متا کئی ڈیں عذابیں جا لذتاں گھنے۔ تیری خواہش اتے بھی میں حیران ہاں، کہیں دے دھیری کو سڑ تے نچیندا بیٹھی۔ تیری خواہش اتے بھی میں حیران ہاں، کہیں دے دھیری کو سڑ تے نچیندا بیٹھی۔ تے کو پتہ بھی ہے کام چنگا تا نہیں، چار سنگتی فقط خوش کریندا بیٹھی۔ تے کل کو اینا تھی وے ہر سٹیجیں اتے، تیجاں ساجاں بھی دھیری نچاوے کوئی، میں بھی توجہ کرو، توجہ، واہ واہ۔ کل کو اینا تھی وے ہر سٹیجیں اتے، تیجاں ساجاں بھی دھیری نچاوے کوئی، میں بھی چپ رہ ونجاں تو بھی کچھ نہ کریں، بول بٹ مارتے پیا علاوے کوئی۔ ہوں آکھیا تا ہے پر تے سنیا جو نہیں، جو میں او تونی بندہ مریندا نہیں، جنجا کردار ہے اونجا کردار وال، جے تونی میں جیندیاں ڈکھیندا نہیں۔ تے جے کو ڈر نہیں نظر دا ہوں بے نیاز دا، جرے اندھے متھاجن ختم تھی ونجن، ماں دھرتی دے سونے بدن دے اتے، جرے گندے رواجن ختم تھی ونجن۔ چار ٹکیاں دی خاطر اے ہوا دی دھی اج نچی بھی ہے اج کھیڑی بھی ہے، دھی جیندی ہے پر سوچ اتنا ذرا دھیری وانگے بھی ہے دھیری جیڑی بھی ہے۔ اج تا ابلیس دی من تے تاڑی بیٹھی ہوں دے نچ دے ہوئے چٹے بدن دے اتے، گال ساگر مہانے دی کان لاتے سن، دھی تیڑی بھی ہے دھی میری بھی ہے۔ یہ مقرر سیجا سے مکتب مقرر صحیح نیاز نہ چار ٹکیاں دی خاطر اے ہوا دی دھی اج نچی بھی ہے اج کھیڑی بھی ہے، دھی جیندی ہے پر سوچ اتنا ذرا دھیری وانگے بھی ہے دھیری جیڑی بھی ہے۔ اج تا ابلیس دی من تے تاڑی بیٹھی ہوں دے نچ دے ہوئے چٹے بدن دے اتے، گال ساگر مہانے دی کان لاتے سن، دھی تیری بھی ہے دھی میری بھی ہے۔